الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهدي الله فلا مضل له ومن يضلل فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدًا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار استغفر الله أما بعد فأعوذ بالله من الشيطان بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا رجالكم ولكن رسول الله وخاتم النبيين
المستقيم وكان الله بكل شيء عليما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. میرے محبوب ایسی بھی پھر گھڑی ہوتی تیری ختم نبوت کے لیے میرے ہاتھوں میں ہتھ کڑی ہوتی. اج دا میرا عنوان مسئلہ ختم نبوت اور علماء کرام کا کردار. علماء دا کردار ان اندر میرے جد الاستاذ فضیلت الشیخ وکیل صحابہ حضرت مولانا قاری عبد الحفیظ صاحب فیصل آبادی دامت برکاتہم العالیہ حافظہ اللہ تعالی، انہوں نے ختم نبوت اندر بہت ہی اہم کردار ادا کیتا ہے. میرے استاداں دی کمر تے کنڈ تے ایک کوڑا بجیا جو کہ ختم نبوت دی خاطر، ختم نبوت دے دفاع دی خاطر. اور میرے استاد محترم، انہاں دی خواہش جو کہ اسا سارے واسطے برابر ہے، اسی سارے ایہی چاہنے ہاں کہ ختم نبوت دی خاطر اگر جان بھی دینی پوے تے دے سکدے ہاں. اسی الحمدللہ مسلک کے اہل حدیث، مسلک کے حقہ جناب، انشاءاللہ اسی اپنی جانا اور مال جان سارا کچھ قربان کرنے واسطے حاضر ہاں. اور ساڈی دعا ایک ہے اور پیارے محبوب پیغمبر دے نال محبت دا اظہار اس طرح ہے کہ میرے محبوب ایسی بھی پھر گھڑی ہوتی تیری ختم نبوت کے لیے میرے ہاتھوں میں ہتھ کڑی ہوتی تیری ختم نبوت کے لیے میں تختہ دار پہ جھولا ہوتا میرے گلے میں، میرے گلے میں تیرے پیار کی مالا پڑی ہوتی تیری ختم نبوت کے لیے میرے ہاتھوں میں ہتھ کڑی ہوتی تیری میری جانی کے وقت فرشتوں سے میں کہتا ٹھہرو ٹھہرو میری جان وقت فرشتوں سے میں کہتا ٹھہرو ٹھہرو میرے محبوب کی، میرے محبوب کی آمد کے لیے جان اڑی ہوتی تیری ختم نبوت کے لیے میرے ہاتھوں میں ہتھ کڑی ہوتی. اللہم صل علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك
وسلم صل علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعضاء امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم جناب محمد رسول اللہ. بھائی سارے ساتھی درود پاک ذرا اچھی آواز نال پڑھیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. میرے پیارے پیارے بھائیو عزیز ساتھیو محسن دوستو اور سننے والی عزتاں والی روحانی قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے کہ اللہ مالک الملک اپنی رضا رحمت نال ساڈا ایتھے مل بیٹھنا، خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا، میں گناہگار خطا کار ادنا جے طالب علم دا عرض کرنا، تساں سبنا ساتھیاں دا سنات فرمانا، اللہ سونا اپنی بارگاہ جزیلہ رفیعہ اندر مقبول و منظور فرمائے. جس طرح میں خطبے اندر دس چکیا کہ اج دا میرا عنوان مسئلہ ختم نبوت اور علماء کرام کا کردار. اللہ اکبر، اللہ اللہ، ادھے اندر ایک دعوت فکر ہے کہ مرزائیت اور رافضیت، رافضی لوگ اور مرزائی لوگ مسلمانہ سے غلبہ پان واسطے پوری اپنی جد و جہد کر رہے ہیں، مگر مسلمان آپس اندر لڑائی جھگڑے اندر لڑدیا ہویا مر رہے ہیں. مسلمان ختم نبوت دے دفاع دی خاطر کچھ نہیں کر رہے، بلکہ اپنی سیاست اور اپنے جناب ایک کرسی بچان دی خاطر اور سیاست اندر قدم رکھن دی خاطر، اپنے آپ کو سیاست اندر جماون دی خاطر صرف مسئلہ ختم نبوت نو اجاگر کر دینے، ایک بکواس کر دے دوسرے دفاع کر دینے. اے مسئلہ ختم نبوت اس طرح حل نہیں ہوندا، مسئلہ ختم نبوت حل ہوندا اس طرح جس طرح میرے اسلاف نے حل کیتا، جس طرح میرے اسلاف نے دفاع کیتا. اللہ اکبر، اللہ اللہ. اور اے بات میں اج دا پورا عنوان اگر ریکارڈنگ دے ذریعے پہنچے تو انشاءاللہ اے پورا عنوان سننا چاہیے، میں کسی نسانہ تشنی نہیں کرنا، کسی دے خلاف ہرزہ سرائی نہیں کرنی، بلکہ صرف اور صرف مسلمانہ نو اتحاد والی دعوت، اے پیار والی دعوت، اتفاق نال رہن دی دعوت دین دی خاطر اے اج دا مضمون انشاءاللہ بیان ہوئے گا. اور تمہیداً صرف ایک کو بات عرض کراں کہ اللہ کریم نے عالم اربع اندر ایک جناب اللہ اکبر کانفرنس ختم نبوت کانفرنس رکھیے، اور اس کانفرنس دے اندر اللہ کریم نے شریعت والا بل پاس فرمایا، یعنی ختم نبوت دے جو آئین اور قانون بنے نے اللہ کریم نے اوتھے بنا چھڑے. اللہ اکبر، اللہ کریم نے پیارے آدم نے بلایا، حضرت نوح علیہ السلام نے بلایا، حضرت ابراہیم خلیل اللہ، پیارے ذبیح اللہ، حضرت عیسیٰ روح اللہ، حضرت موسیٰ کریم اللہ، پیارے یوسف صدیق اللہ، اس سارے دے سارے انبیاء حضرت آدم تا پیارے عیسیٰ علیہ السلام، یعنی پیارے آدم تو حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاء بھی اکٹھے فرما کر کے اللہ کریم نے فرمایا جی بھائی، اذا اخذ اللہ ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق
مصدق لما معكم. فرمایا اے میرے نبیو جدو توانو میں نبوتا دے دیواں، جدو میں توانو شریعت عطا فرما دیواں، جدو توانو امتا مل جان، تسی امتا اندر اپنی اپنی امتا اندر میری توحید اور اپنی رسالت دے بیان کر دے پھرو. اللہ اللہ اینج دا کوئی موقع آ جاوے کہ تسی اپنی نبوت دی دعوت دے رہے ہو. سن جاءکم رسول، پھر ایک میرا رسول آ جائے، ایک میں نبی کھل دیوا جوڑا بھی نبی تواڈے وچ ہوے، پھر کرنا کی ہوے گا؟ نبی کہندا ہے فرمایا مصدق لما معهم، جو دعائیں نبوتاں دی تصدیق کرے گا اے وہ جیا رسول آئے گا. اللہ اکبر اللہ اللہ، وہ تواڈیاں نبوتاں دی تصدیق کرے گا، مگر تواڈے وچوں کوئی اودی زندگی اندر او نبی آ جاوے، تواڈے وچوں کسے دی زندگی اندر او نبی آ جاوے او رسول آ جاوے، پھر تساں کی کرنا ہے؟ فرمایا لا تؤمنوا نبی ولا تنصرن، پھر تسی اودے تے ایمان لے آنا ہے، اپنی نبوت نو چھڈ دینا ہے، اودی مدد کرنی ہے، اودے نال اللہ دی توحید نو پھیلاون واسطے تعاون کرنا ہے، مدد کرنی ہے. اللہ اکبر اللہ اللہ، پتہ چلیا کہ کوئی نبی ہوے اودی زندگی اندر میرے پاک محمد، ذرا درود پاک پڑھیا کرو، صلی اللہ علیہ وسلم تشریف لے آن، پھر نبی دی زندگی اندر پیارے نبی آون، او نبی اپنی نبوت دے او دے تو دستبردار ہو جاوے، مگر میرے نبی آون تے حضور دے آن تو بعد اللہ اللہ نہ کوئی نبی آ سکدا ہے نہ کوئی رسول آ سکدا ہے. اللہ اکبر اللہ اللہ، میرے دیر توجہ فرماؤ، غور کرو، مسئلہ ختم نبوت اور علماء کرام دا کردار یہ بہت ہی اہم ترین مضمون ہے، جو باتا کر دینے کے جی مسئلہ کے اہل حدیث یہ ختم نبوت دا دفاع نہیں کرتا ہے، ختم نبوت دا دفاع ہوئے گا میرے اصلاف دے ذریعے، آج انشاءاللہ میں بیان کراں گا. اللہ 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 کریم فرما دینے قول آورتن، کیا تسی اقرار کر دے ہو کہ تسی اس نبی تے پیغمبر تے ایمان لے آؤ گے؟ اللہ اللہ حضرت اللہ کریم نے پیارے نبی دے بارے اقرار کروایا ہے، سارے نبی کہنے نے قولو اقررنا، اسی اقرار کر دیاں اللہ جدو تیرا آخری پیغمبر آ جائے گا، جدو تیرا سونا پیغمبر آ جائے گا اور اودی امت آ جائے گی، اللہ سی ساریاں اپنیاں نبوتاں چھڑ دیاں گے، اودے نال مدد کران گے. اللہ اللہ ہن پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، پیارے پاک پیغمبر آئے تے دین کے ہو جا لے کر کے آئے کہ جس دین دے مکمل ہون دیاں خوشخبریاں اللہ دا قرآن سناوے. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. فرمایا اللہ کریم نے تواڈے تے دین والی نعمت، اے دین والا انعام تواڈے تے جناب مکمل فرما چھڑیا اے، اے کیوں اج دین نے کہ ادیاں نے باطلاں تے چھا جان والا دین اے؟ اے میں نہیں کہہ رہا بلکہ رب دا قرآن فرمایا والذی ارسل رسول
له بالهدى ودين الحق ليظهره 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 على الدين كله. کہ اللہ کریم ایک رسول گلے آئے جو دین حق لے کر کے آیا, سچا دین لے کر کے آیا, لیظہرہ تاکہ وہ غالب کر دے وے علی الدین کلہ, سارے دین تے اس دین اسلام کو غالب کر دین واسطے اللہ نے نبی بھیجے آئے. اللہ اکبر اللہ اللہ. پھر میں اپنے مضمون دی طرف بات لے آواں. اللہ اکبر اللہ اللہ. کہ جس طرح اس دین تو بعد کوئی نواں دین نہیں آ سکدا ہے, اسی طرح اللہ دے سونے پاک محمد تو بعد کوئی نبی بھی نہیں آ سکدا ہے صلی اللہ علیہ وسلم. اللہ اللہ جے گل دے نکھیڑے ہو جان, گل دی وضاحت ہو جاوے اللہ دے بدل نال. پیارے پاک پیغمبر میرے تیرے پیر, میری طرف توجہ فرما کے, پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ میرے بعد جھوٹے نبی آن گے, 30 جھوٹے نبی جو نبوت کا دعویٰ کرنے والے ہوں گے. میں جسم جناب جھوٹے نبی تے اللہ اکبر اللہ اللہ بات کرنا چاہنا ہے. اللہ اکبر, ایک صدی گزری ہے اس میں مریا ہوا ہے. اللہ اللہ, اے جناب مرزا غلام احمد قادیانی. اللہ اکبر اللہ اللہ. اے جناب 1839 اندر پیدا ہویا, اور اسی طرح ضلع گرداسپور دے گاؤں قادیان اندر پیدا ہویا, ایدہ نام غلام احمد اور ایدہ باپ دا نام غلام مرتضی. اللہ اکبر اللہ اللہ. اور جوانی اندر سیالکوٹ دے ڈپٹی کمشنر دی کچہری اندر 4 سال ملازمت کیتی. اللہ اکبر, کی ہو جائے نبی ہے جڑا ملازمت کردہ پھردا ہے. اللہ اکبر اللہ اللہ. اور اسی طرح میں ذرا تاریخ بیان کر دیاں تاکہ ایدی اللہ اکبر انہیں نبوت دا دعویٰ کیتا اور ختم نبوت دے دفاع اندر میرے علماء نے کی کیتا, یہ بعد اندر انشاءاللہ مسئلہ بیان ہوئے گا. سننا ذرا توجہ فرمانا. اے جناب, اے دے جڑے اینوں بہت ساریاں بیماریاں لگیاں ہوئیاں, حیضہ اسی طرح جناب, سر دا درد, اے دا سر چکراندا رہندا ہر وقت. اللہ اکبر. اور اے دے صحابہ یعنی اے دے ساتھی جنہیں نبیاں دے صحابہ ہوندے نے, اللہ الزامی قسم دی گفتگو یعنی اے دے صحابہ لکھ دے نے کہ 24 گھنٹیاں دے اندر اے تقریباً 100 واری باتھ روم جاندا, 100 واری پیشاب کردا. اللہ اکبر, کیہو جیا نبی ہے جڑا بیماریاں نال بھریا ہوا ہے. اللہ اکبر. اور انہیں پشین گوئیاں اتنیاں زیادہ کیتیاں کہ ایک پشین گوئی بھی ثابت نہیں ہوئی. ایک ثابت ہوئی, وہ ذرا آگے چل کے میں انشاءاللہ بیان کراں گا. اللہ اکبر اللہ اللہ. سننا ذرا. اور انہیں 84 کتاباں اپنی زندگی اندر لکھیاں, وہ وچوں جناب دے اندر مواد کی ہوندا, انہاں کتاباں اندر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی وفات دے بارے, مسیح موعود دے بارے, اور دعوت نبوت دے بارے, اور اسی طرح جہاد حرام کرن دے بارے, یعنی دعوی نبوت, اپنا نبوت دا دعوی کردا. اور اسی طرح حضرت جناب پیارے پاک پیغمبر نے جو جہاد دا حکم دیتا, جہاد حرام قرار دیندا سی, اس قسم دا مواد اے دیاں کتاباں اندر موجود ہے. اللہ اکبر اللہ اللہ. اور اے جناب مرزا کہندا سی کہ میں نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دے نال فیض یاب اتنا ہویا فیض یاب کہ جناب میرے تے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دا سایہ ہو گیا. اللہ اکبر اللہ اللہ. اگر پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے نال اتنا ہی پیار کردا سی, اتنی محبت کردا سی, تے پھر پیارے نبی دے اخلاق کیوں نہ آئے؟ اللہ اکبر. اے دی کتاب انجانِ آتم دی کتاب دا نام ہے. او دے اندر مولانا جناب اللہ اکبر اللہ اللہ, ایک مولانا نے جڑے اے دی مخالفت کر دے نے, مولانا شاز لدھیانوی رحمت اللہ علیہ, انہاں نے اے دی بہت زیادہ مخالفت کیتی ہے. انہاں دے بارے 12 گالیاں 2 شعراں اندر انہیں دے چھڑیاں, یعنی پیارے نبی علیہ الصلوۃ والسلام والا اخلاق بھی اے دے اندر موجود نہیں سی. اللہ اکبر اللہ اللہ. اور میرے اور تہاڈے پیارے محبوب محمد
محمد بھائی سارے ساتھی درود پاک پڑھیا کرو الحمدللہ پچھلے دنوں شان حسن حسین بیان ہویا تے اللہ دے فضل نال امام تازہ ہو گیا اج میں انشاءاللہ ہو جان گے ذرا میرے نال ساتھ دیو میرے توجہ میرے وال توجہ کرو اللہ اکبر اللہ اللہ پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سباب المسلم فسوق وقتاله کفر کہ جڑا مسلمان نو گالی دیندا ہے او فسق دا جناب ارتکاب کردا ہے یعنی گناہ دا مرتکب ہوندا ہے اور اسی طرح پیارے نبی نے فرمایا مسلمان قتل کرن والا کافر بندہ ہے کفر دا ارتکاب کردا ہے اللہ اللہ یعنی اے کافروں اندر شک نہیں ہے کیوں جو اتے گالیاں دین والا بندہ ہے اے دے اخلاق میرے پیارے نبی علیہ الصلات والسلام ترا دے نہیں نے اللہ اللہ ایک مثال ہے کہ مولوی صاحب نا کدھرے اپنے مرید دے گھر دعوت تے چلے گئے مرید صاحب نے دعوت واسطے بلا لیا ہن جناب مرید نے دال روٹی پیش کیتی کی پیش کیتی میرے وال غور کرو دال روٹی پیش کیتی تے مولوی سوچدا ہے ہن ذرا دال روٹی تے اج گزارا کرنا پے گا انہیں دال روٹی کھادی اٹھن لگتا ہے نا تو مرید آ کے کہتا ہے لو جی اب گوشت پکایا سی یہ رہ گیا بھی کھا لو ہوئے میں جہاں گوشت کھادا اٹھن لگتا ہے سیویاں حاضر ہو گئی حلوہ حاضر ہو گیا آہستہ آہستہ انہیں کافی کچھ کھا لیا جب اتنا کچھ کھا لیا تو پھر ملا نو جناب منجی تے ہی پا کے لے جانا سی ہوں منجے تے پا کے گھر لے جانا گیا تو بیوی کہتی ہے حضرت جی کی ہوا اتنا زیادہ پریشان کیوں میں کوئی ہاضمے کی گولی نہ لایا وا اللہ اکبر اللہ اللہ مولوی صاحب فرماندے نے او بھڑیے لوکے اگر جناب میرے اندر کوئی گنجائش ہوندی تے میں حلوہ نہ کھوس لیندا اللہ اکبر مثال بیان کرنے دا مقصد یہ ہے کہ اگر میرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم تو بعد اگر کسی نبی دی جناب ضرورت ہوندی ضرورت محسوس ہوندی پیارے ابوبکر صدیق بندے حضرت عمر فاروق بندے حضرت عثمان و علی بندے حضرت طلحہ و زبیر بندے حضرت سعد سعید بندے حضرت حسن و حسین بندے حضرت عباس بندے حضرت بلال تے خبیب بندے اگر بڑھنا سی تے نے کانے نہیں بڑھنا سی نبی اللہ اکبر اللہ اللہ یعنی یہ بھی نبوت دا دعویٰ جھوٹ ہے اللہ اکبر اللہ اللہ سننا توجہ فرمانا ہے میرے مسلک تے حرف نہیں آنا چاہیدا ہے لوگ اج ایک بندے دی خاطر مسلک کے اہل حدیث تے جناب الزام تراشیاں کردے نے اللہ اکبر اللہ اللہ دیکھو میرے اصحاب نے کتنیاں قربانیاں دتیاں غور کرنا مسئلہ ختم نبوت اور علماء کرام دا کردار علماء اہل حدیث دا کردار بھی نام رکھ سکدا سی لیکن میں سوچیا کہ علماء دا کردار بیان کرنا ہے اللہ اکبر اللہ اللہ یعنی اے دے اندر بھی ایک اتحاد دی دعوت ہے سارے علماء نے جدو ایک فتنا اٹھیا ادو چاہے کوئی دیوبندی عالم ہے کوئی جناب بریلوی عالم ہے کوئی اہل حدیث عالم ہے ہر ایک عالم نے جناب مرزیاں نال مقابلہ کیتا ہے اس وجہ تو اج دا میرا عنوان کہ مسئلہ ختم نبوت اور علماء کرام کا کردار اللہ اکبر اللہ اللہ میرے شیخ مولانا محمد حسین بٹالوی ولی دا نام آوے تے رحمت اللہ علیہ کہنا ہے میں یہ فرق نہیں کرنا کہ یہ جناب کسی بریلوی مولوی دا نام ہے یا کسی اہل حدیث مولوی دا نام ہے علماء کرام دا نام آئے تو رحمت اللہ علیہ دی آواز آئے اللہ اکبر اللہ اللہ یہ جدو قادیانیت دا فتنہ جناب اٹھیا ہے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ ایک اہل حدیث عالم نے سب تو پہلا جناب فتویٰ دتا اے دی جناب نبوت دے دعوے دے خلاف پہلا فتویٰ تکفیر دا اے دے کافروں دا دعویٰ اللہ اکبر پہلا فتویٰ دتا اے تے میرے شیخ نے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے اللہ اکبر اللہ اللہ اور او دے بعد اس جناب فتوے تے انہاں دے
میرے شیخ مولا میاں سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ انہوں نے دستخط کیتے کہ باپرے جڑا نبوت کا دعویٰ کر رہا ہے یہ مسلمان نہیں ہو سکتا، میرے اخلاف نے اتنی قربانیاں دیتیاں کہ جناب پھر مولانا محمد حسین بٹالوی نے صرف اتنا ہی نہیں لکھا کہ کافر بلکہ جڑے جناب پورے ہندوستان اندر عالم سن اس دور اندر جناب پاکستان اجے تک اللہ اکبر بنیا نہیں سی پورے ہندوستان اندر پھر کے کدی آپ جا کے کدی اپنے قاصد نو بھیج کے اللہ اکبر انہوں نے سارے علماء کرام انہاں کول دستخط کروائے مورا لگوائیاں تاکہ پکا ہو جائے ہر بندہ ہر مسلک دا اللہ اکبر انہوں کافر سمجھنے لگ جائے اللہ اکبر۔ اور انہوں نے اس دور اندر آج کل تے ایئر کنڈیشنر اللہ اکبر سفر ہو رہے ہیں اے سی لگے ہوتے ہیں گڈیاں اندر، اس دور اندر گرمیاں دے سفر اسی طرح سردیاں دے سفر پیدل چل کر کے جانا اللہ اکبر، کئیاں سواریاں آندیاں تے جناب اونٹ یا خچر یا گھوڑے اس طرح دے سواریاں اللہ اکبر، یعنی اتنی مشکلات اندر بھی اگر ختم نبوت دا دفاع کیتا ہے تے میرے اسلاف نے اللہ اکبر اللہ اللہ سننا، میں بڑی محنت دے نال یہ مضمون تیار کر کے لے آیا اللہ اکبر اللہ اللہ، میں امید پہلے کبھی کسے کولو عنوان سنیا نہیں ہوئے گا اللہ اکبر، ویکھو اس جھوٹے نبی دیاں کارستانیاں اور میرے علماء دیاں قربانیاں اللہ اکبر، کتنا قیمتی جملہ ہے اے جھوٹے نبی دیاں کارستانیاں کینے اور میرے علماء مادیاں قربانیاں کی نے، مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ انہوں نے جناب اس جھوٹے نبی دے بارے فرمایا ہے کہ اللہ دی طرفوں الہام ہویا ہے، اللہ کریم نے مینوں دسیا ہے اللہ اکبر اللہ اللہ، یعنی فرشتے دے ذریعے نہیں، ویسے ہی نیک جڑا بندہ ہوندا ہے نا اودے دماغ اندر کوئی نہ کوئی ایہو جی بات جاندیے جو جناب اللہ اکبر کفر دی کفر نو مٹھان واسطے کافی ہندیے، اوہو جی بات الہام بولیا جاندہ ہے جو اللہ کریم ذہن اندر ڈال دیندہ ہے، نہیں تو پرشتہ بھئی بہ کر کیا نام معاذ اللہ، مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ انہوں نے فرمایا ہے کہ میں اللہ دی طرفوں اس جھوٹے مرزا غلام احمد قادیانی دے بارے الہام ہویا ہے، اللہ کریم نے فرمایا ہے میرے دماغ اندر اس طرح دی بات آئی کہ ان فرعون و هامان و جنودهما کانوا خاطئین، فرماندے نے مولانا کہ اے جناب کذاب فرعون تے حمان تے لشکر سے وچوں ہیں، فرعون تے حمان تے جان دئیو نا اللہ اکبر اللہ اللہ، جدوں مرزے نو اس بات دا پتہ چلیا اینے پشمین گوئی کر چھدیے، اے جناب کہندا ہے اللہ اکبر اللہ اللہ، کہندا محی الدین عبد الرحمن لکھوی میری پشمین گوئی ہے تے او جناب نرینہ اولاد تو محروم رہے گا، اللہ اکبر اللہ اللہ، دیکھو اللہ دیاں کرنیاں اللہ اکبر اللہ اللہ، سنو میرے اولیاء اور میرے علماء تے اللہ کریم دیاں رحمتاں کتنیاں نے اللہ اللہ، مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ اللہ کریم نے مولانا محمد علی لکھوی رحمت اللہ علیہ ایک بیٹا عطا فرمایا جدا نام مولانا محمد علی لکھوی، میں پہلے ہی دس چکے ہاں کہ اس جھوٹے دی ہر پشین گوئی جھوٹی ہندی چلی گئی اللہ اکبر اللہ اللہ، سن لا توجہ فرمانا ہے مولانا محمد الدین لکھوی رحمت اللہ علیہ اللہ سونے نے جناب بیٹا عطا فرمایا ہے، اور مولانا محمد الدین لکھوی رحمت اللہ علیہ مولانا محمد الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ مسجد نبوی اندر فوت
موت ہوئے نے اور جنت البقیع اندر دفن ہوئے نے، یعنی جی ختم نبوت دا دفاع کرن والے علماء، مسئلہ ختم نبوت اور علماء کرام، جناب اے جناب اینا دا کردار کیے اس مسئلے اندر، اللہ اللہ اگر فاتح قادیان شیر پنجاب مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ دا ذکر خیر نہ ہوئے تے میرا مضمون ادھورا ہے، اللہ اکبر اللہ اللہ، مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نے اتنا زیادہ اس غلام احمد قادیانی دے خلاف کم کیتا ہے، اللہ اللہ کہ اس مکار نے ایک اور پیشنگوئی کوئی کر چڑیے، اللہ اکبر اللہ اللہ، اللہ اکبر اللہ جناب 1902 سن 1902 اندر مرز غلام احمد قادیانی نے ایک کتاب لکھی ہے جدا نام اعجاز احمدیے، کتاب لکھیے او دا نام اعجاز احمدیے، اور ایدے اندر مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نے چیلنج کیتا کہ میرے تے جتنے الہام ہندے نے اگر جناب میرے الہامات غلط ثابت کر دینے، ایک الہام دا 100 روپیہ دیاں گا، 100 روپیہ 1902 دی گل ہے، 1902 وچ 100 روپیہ انعام دیاں گا، اور اگر سارے الہامات جڑے میرے تے ہوئے نے انہاں نوں جھوٹا ثابت کر دینے، پھر 1,15,000 روپیہ دیاں گا، اے جناب 1902 اے سال چل رہا ہے، اے آخر دینے کتاب لکھی ہے، او دے اندر چیلنج کیتا مولانا ثناء اللہ امرتسری، ایویں لئی میرے اسلاف فاتح قادیان آکھ دے، اللہ اللہ پہلے اے او عالم نے کہ جدو اے فتنہ قادیانیت اٹھیا ہے اعلان قادیان شہر اندر اس جھوٹے نبی دے شہر اندر جا کر کے ختم نبوت دا دفاع کیتا، اللہ اکبر، اج وی اس جناب اس تاریخ نو بلا دیو تے تواڈی کمزوری ہے، اللہ اللہ 11 جنوری سن 1903 اندر یعنی 1902 دے آخر تے انہیں چیلنج کیتا ہے، 11 جنوری سن 1903 اندر مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ قادیان اندر تشریف لے جاندے نے، پیغام کلایا چلا جا تیرا چیلنج قبول کر لیا ہے، مولانا واسطے رکا لکھ کر کے بھیج دیندا ہے کہ میں قسم کھا چکیا میں اپنے اللہ لال عہد کر چکیا کہ اج دے بعد میں کوئی مناظرہ ہی نہیں کراں گا، کسی نال مناظرہ نہیں کرنا، میں قسم کھا چکیا، یعنی مکار نے مکاری کی تھی، مرزا غلام احمد قادیانی انہیں جناب اس چیلنج نو ایکسپٹ نہیں کیتا، قبول ہی نہیں کیتا، اللہ اکبر اللہ اللہ، مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ اوتے قادیان اندر کھڑے ہوئے سارے لوگاں نو جمع فرما کر کے فرما دے لے، لوگوں اے جنے نبوت دا دعویٰ کیتا ہے اے جھوٹا بندہ ہے، کذاب بندہ ہے، انہیں جھوٹا دعویٰ کیتا ہے، نبی نہیں آ سکدا پیارے نبی دے بعد، اللہ اکبر اللہ اللہ، سنو توجہ فرماؤ، مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ اپریل سن 1907 اپریل سن 1907 تاریخ یاد رکھو، اپریل سن 1907 اندر اللہ اکبر اللہ اللہ، مرزے نے مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ نو چیلنج دیتا ہے کہ اگر جڑا جھوٹا ہوئے گا سچے دی زندگی اندر مر جائے گا، اس سچے دی زندگی اندر اس دنیا تو چلا جائے گا، سن 1907 اندر انہیں جناب یہ چیلنج کیتا، یہ مبالغہ اعلان کیتا، اللہ اکبر اللہ اللہ، تے کرنی اللہ دی دیکھو کہ جناب اللہ اکبر 26 مئی سن 1908 اندر یہ مرزا غلام قادیانی لاہور دی ایک جناب لیٹرین اندر بیت الخلا اندر مر جاندا ہے، اللہ اکبر اللہ اللہ، دیکھو اگر کوئی نیک بندہ ہوئے نا تے بندہ کہندا ہے کہ جان شہادت نوں شرما گیا، مگر میں کہاں گا کہ مرزا غلام احمد قادیانی
قادیانی لاہور دے بیت الخلاء اندر جامع غلاظت نوش فرما گیا۔ اللہ اکبر، اللہ اللہ، سن لا ذرا مولانا سنا اللہ مرسری رحمت اللہ علیہ، اللہ اکبر، 15 مارچ 1948 اندر فوت ہوندے نے، یعنی کتنے سال بعد میرے شیخ نے موت آئی۔ اللہ اکبر، اللہ اللہ، ایتھے بس نے قاضی محمد سلیمان منصور پوری رحمت اللہ علیہ، دنیا انہوں نے یاد رکھے گی۔ اللہ اکبر، اللہ اللہ، انہوں نے کتاباں لکھیاں، تین کتاباں نے غلام قادیانی نے لکھیاں، او دے جواب اندر مولانا قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے دو کتاباں لکھیاں، اور او دو انہ دی عمر سی 24 یا 25 سال۔ اللہ اکبر، اللہ اللہ، اگلی بات تے غور کرنا ہے۔ مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ، مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ مبالغہ چلن دے دے نے، فرما دے نے، امرت سر دی عید گاہ دے اندر اے میرے سامنے آئے، اپنے فریق فریق نو لے کر کے آئے، اپنے گروہ نو لے کر کے آئے، میرے سامنے عیدگاہ دے اندر بیٹھے تے اپنے اللہ دے حضور دعا کر دیاں، اے سارے سامعین سن کر کے آمین کہن گے۔ اللہ اکبر، اللہ اللہ، کہنا کیے کہ مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ فرماندے نے، ہن مرزا بھی سامنے، مولانا عبدالحق غزنوی بھی سامنے، رحمت اللہ علیہ، میرے اسلاف دیاں قربانیاں، میرے خدمت، سن لا توجہ فرمانا، میں پہلے ہی دس چکیا کہ اتحاد دی دعوت ایک دوجے تلانتان کیتا کر، بلکہ اتحاد والی دعوت، اتحاد والی، اتفاق والی دعوت نو قبول کر۔ اللہ اکبر، اللہ اللہ، مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ ہن سامنے مرزے دے بیٹھ کر کے اپنے اللہ دے حضور عرضا لاندے نے، کہندے نے، اللہ اگر مرزا ضال یعنی گمراہ، مضل یعنی گمراہ کرن والا ہے، اور ملحد دجال جڑا ہے، اللہ اے جناب، اللہ اکبر، کذاب بندہ، جھوٹا بندہ ہے، اگر اللہ سونے آئے مفتری، جھوٹ گڑن والا بندہ ہے، محرک کلام اللہ ہے، یعنی اللہ دے کلام دے اندر تحریف کرن والا، بدلن والا ہے، اسی طرح احادیث رسول اللہ نو بدلن والا ہے۔ اللہ اگر ساریاں سفتیں دے اندر نہیں نے، تے پھر میں عبدالحق غزنوی تیرے حضور عرض لانا ہے کہ اللہ مینوں انج دی موت آوے کہ جویں دی کسے قبروں دی موت نہ آئی ہوے، انج دی لعنت والی موت آوے۔ اللہ اللہ، یہ کوئی الفاظ جناب مرزا دہراتا ہے کہ اگر میں فلاں فلاں کچھ ہاں تے پھر جناب مینوں انج دی لعنت بری قبراں قبراں تو وی بدتر موت آوے۔ لوگو، چشمے فلک لے ویکھیا، انج دا منظر تاریخ اندر کدھرے نہیں آیا کہ جناب 26 مئی 1958 لاہور دے بیت الخلاء اندر حیض دی بیماری نال مر جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، یعنی پتہ چلیا کہ میرے اسلاف دیاں قربانیاں، اور مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ یہ جناب 16 مئی 1917 اندر اپنے بستر سے فوت ہوتے نے، اور بڑے کی عزت و اکرام نال، اعزاز و اکرام نال انہاں نوں دفن کیتا جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، میں کہنا کون کہندا ہے، میرے اسلاف نے، علماء اہل حدیث نے ختم نبوت دا دپان کیتا، او مسلمانو آپس اندر نہ لڑو، آپس اندر نہ جھگڑو۔ میں تمہید اندر یہ بات بیان کر چکا ہے کہ مرزائیت اور رافضیت، مرزائی اور رافضی یہ لوگ جڑے مسلمانوں نو لڑان بڑان دے چکر اندر نے، آپس اندر نہ لڑو، علماء کرام ایک دوسرے تے تبرہ بازی نہ کرن۔ میں تے ایک آنگا کہ جتے جناب، اللہ اکبر، اللہ اللہ، میں
اہل حدیث دے علماء کرام دی بات بیان کردا ہے اوتھے جناب اللہ اکبر کوئی صحابی ہے کوئی اہل حدیث ہے کوئی بریلوی ہے کوئی دیوبندی ہے سارے دے سارے سن لو ادنا چ طالب علم دا پیغام محبت ہر ایک جگہ تے پہنچا دیو اور جڑا بندہ ہے جناب ویڈیو دے ذریعے بات سنے گا ہر ایک بندے تک یہ بات پہنچ جانی چاہیے کہ میں مندا اللہ اکبر بریلوی علماء اور دیوبندی علماء انہاں وچوں کچھ نام ہی جدے نے کہ مولانا انور شاہ صاحب پیر میر علی شاہ صاحب اور اسی طرح جناب مفتی مولانا نورانی صاحب مفتی محمود صاحب اللہ ختم نبوت واسطے ختم نبوت دا دعویٰ کیتا ہے اور اسی طرح میرے اصحاب میں تے ہر ایک نو اپنا سلف مندا ہے اپنا جناب رہبر مندا ہے اپنا جناب مربی مندا ہے کہ جڑا ختم نبوت دی خاطر اپنی جان لڑا گیا ہے قیداں اندر رہ کر کے آیا ہے انہاں نو میں اپنا اصحاب مندا ہے او بھاویں کوئی دیوبندی عالم ہوے بھاویں کوئی بریلوی عالم ہوے بھاویں کوئی اہل حدیث عالم ہوے مگر اے جناب سارے ادیاں قربانیاں نو بلا کر کے آپس اندر صرف اور صرف سیاست دی تیر دی خاطر نہ لڑو اور اپنی سیاست نو بچاون دی خاطر نہ لڑو بلکہ انہاں دیاں قربانیاں نو یاد کرو انہاں دیاں خدمتاں نو یاد کرو انہاں اندر میرے مشائخ اللہ اکبر اللہ مولانا محمد بشیر شاہ سوانی رحمت اللہ علیہ میں صرف نام تے اکتفا کر رہا ہوں وگر نہ انہاں دیاں داستاناں میرے کول موجود نے ٹائم اجازت نہیں دیتا کہ میں انہاں دیاں قربانیاں بیان کراں اتنا یاد رکھو کہ کئیاں نے جناب اپنیاں داڑیاں ختم نبوت دی خاطر قربان کیتیاں کئیاں نے اپنیاں زندگیاں جناب جیلاں اندر کٹیاں اور کئیاں جناب سولی تے چڑھ لینا قبول کیتا ہے مگر ختم نبوت دا دفاع کرن توے لوگ باز نہیں آئے انہاں نے دفاع کیتا ہے اللہ اکبر اللہ انہاں اندر میرے مشائخ مولانا محمد بشیر شاہ سوانی رحمت اللہ علیہ پہلا مناظرہ دہلی اندر انہاں نے جناب مرزا قادیانی نال کیتا ہے اسی طرح مولانا ابراہیم میر سیالکوٹی رحمت اللہ علیہ مولانا محمد حنیف ندوی رحمت اللہ علیہ میرے علامہ احسان الہی صغیر شہید رحمت اللہ علیہ میرے حبیب الرحمان یزدانی رحمت اللہ علیہ مولانا سید داوود غزنوی رحمت اللہ علیہ مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھنوی رحمت اللہ علیہ مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ کلونا دی ختم نبوت دے بارے ایک تقریر سن رہا سا اللہ اکبر ایک بہت ہی عجب جہا واقعہ بیان کیتا کہندے نے کہ میں 16 سال دا بچہ سا تے میں جناب اللہ اکبر قادیان اندر چلا گیا اوتھے انہاں دی ایک جنت بنی ہے جویں اپنے پاکستان چ بنی ہے نا جنت اسی طرح قادیان اندر ایک انہاں دی جنت بنی ہے او دے اندر میں گیا تے بہت تھکیا ماریا ہویا یعنی کہ سائیکل تے گیا اتنا دور سفر کیتا اللہ اکبر اللہ اللہ تے میں جنت اندر جا کے سو جانا تے 3-4 گھنٹے گزر گئے نا میں اپنی مرضی نال نہیں اٹھیا میرے پیر تے کسی ٹھوکر ماری ہے میں اٹھ کے دیکھیا نا تے جنت دیاں کچھ حوراں تے کچھ حورے کھڑے ہوئے اللہ اکبر اللہ اللہ یعنی کچھ حوراں اور کچھ حورے کھڑے ہوئے جنت دے اللہ اکبر انہاں نال گفتگو شنید ہوئی کہ میں آکھیا کہ میں عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا سربالا بن کر کے آیا ہے وہ کہندے نے وہ کس طرح یعنی عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے اجے آنا ہے اللہ اکبر اللہ پیارے نبی دی حدیث سے وہ شادی کریں گے پھر وہ جناب 40 سال اتنے رہن گے فوت ہوں گے مدینہ اندر پیارے نبی دی روضہ رسول اندر دفن ہوں گے یعنی یہ پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے کہ مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ مرزیو میں نا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا نا انہاں دی برات اندر انہاں دا سربالا بن کر کے آنا ہے اللہ اکبر یعنی کہ رشتہ ادھر ہی ہوندا ہے نا رانیاں دا رانے دے گھر
کر، اسی طرح ارائیاں دا ارائیاں دے کر، شیخاں دا شیخاں دے کر، اسی طرح ان نبیاں دا گھر ایک رشتہ تے ہوئے گا نا عیسیٰ علیہ الصلوۃ والسلام واسطے، یعنی عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا رشتہ اے تسی جو نبوت دا دعویٰ کر دیو تے پھر برابری اندر ہونا چاہیدا نا، تے میں عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا سربالا بن کر کے آنا کہ مولانا عبد القادر لوپڑی رحمت اللہ علیہ وہ فرماندے نے مولوی عبداللہ یہ تو کی گل کر رہی، تو تے بابا ہو گیا تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا سربالا کتے بنے گا؟ اللہ اکبر اللہ اللہ۔ مولانا عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ اگر میں بابا ہو گیا نا، یعنی میری اتنی زیادہ عمر ہو گئی ہے تے دلہا بھی کوئی جوان نہیں ہونا، وہ بھی 2000 سال سنانا ہونا ہے۔ اللہ اکبر، یعنی 2000 سال عمر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی بھی ہونی ہے۔ الغرض انہوں نے قادیان اندر اللہ اکبر ختم نبوت دا دفاع کیتا۔ میرے دین میرا مقصد ایک ہے کہ میں بیان کراں کہ جناب آپس اندر اتفاق کرو، اتحاد کرو، مگر ادو ہوئے گا جدو پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت والی زندگی وچوں کوئی جناب مسالہ اڑے پڑے نہ ہوئے، جنہیں میرے نبی نے فرمایا سر تسلیم خم کر کے من لینا چاہیے۔ اللہ اکبر، چور دروازے نہیں لبنے چاہیے، یعنی جویں میرے نبی دا فرمان آوے من لاؤ۔ پیارے نبی دی نبوت دے جھنڈے دے نیچے جدوں سارے بریلوی کھڑے ہون گے، سارے جناب دیوبندی کھڑے ہون گے، سارے اہل حدیث کھڑے ہون گے، اللہ اکبر، حضرت امیر معاویہ اور حضرت علی رضی اللہ عنہ انہاں دا جدوں آپس اندر تھوڑا جیا فسادیاں نے پھیلایا آپس اندر، انہاں دی بن ہوئی تے جناب ایک جناب ملک والے شاید کیسرو کسرا انہاں دے وچوں کوئی انہاں نے جرأت کیتی کہ مسلمان آپس اندر منتشر ہو گئے نے، علیحدہ علیحدہ ہو گئے نے، ہن چاہیے دے کہ اسی انہاں تے حملہ کر دئیے۔ حضرت امیر معاویہ نے خط لکھ کر کے بھیجیا اور لوگو سنو، اگر تسی مسلماناں دے انتشار دی وجہ کر کے ساڈے واسطے اللہ اکبر ساڈے نال جنگ کرن واسطے تیار ہو تے پھر علی دے جھنڈے چلے سب تو پہلا بندہ کھڑا ہوئے گا امیر معاویہ۔ پتا چلیا کہ گھریلو لڑائیاں انہاں نو علیحدہ رکھو اور جو کفر تے اسلام دی جنگ ہے انہاں واسطے اتحاد نال اتفاق نال رہو۔ اللہ سونا مینوں اور تہانوں عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔